ایہہ لو روٹی کھا لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں شروع۔ ماشاءاللہ جی، اماں جی وی تیار ہو کے بیٹھے آ جی نا، فریش ہو کے تیار ہو کے بیٹھے آ۔ تے اماں جی نے کتھے جانا وا، کاہتوں تیار ہو کے بیٹھے آ، اوہ وی تہاڈے نال انشاءاللہ شیئر کردے آں۔ تے اماں جی ناشتہ کر رہے تے اسیں وی ہن ناشتہ کر لینے آں تے فیر ناشتے توں بعد جیہڑا نا تہاڈے نال انشاءاللہ شیئر کردے آں۔ اماں جی نا ڈاکٹر کول چلے، کیونکہ اماں جی دی الرجی والا نا خارش زیادہ ہون شروع ہو گئی اے تے ایس کر کے ڈاکٹر نوں چیک اپ کرانا وا۔ تے اماں جی نے ایس لئی تیار شیار ہو کے بیٹھے تے ہن چلدے آں جی اماں جی نوں لے کے ڈاکٹر دے کول۔ ہاں جی اماں جی، ہو گئے تیار؟ ہاں۔ مقدس، دروازہ لا لا، ہیں؟ ٹھیک۔ تے اسیں دوائی لے کے آئے ہیں۔ ٹھیک اے، میں لگا دوں۔ ایتھے نا مینوں گھٹ کے جپھی پا لو، ہیں؟ کھڈا کھڈا نہ ہووے تے اوہ نہ ہووے کہ اماں جی تسیں پچھے ہووو تے میں ہسپتال پہنچیا ہوواں ڈاکٹر کول، ہیں؟ اوہ نہیں کرنا۔ اوہ نہ ہووے کہ میں لبھدا رہواں اوتھے جا کے کہ ایتھے میری امی جان سی۔ چلو ماشاءاللہ جی، الحمدللہ گھر پہنچ گئے۔ ہاں جی اماں جی، ہن دوائی دی سمجھ تہانوں آ گئی سی یا دوبارہ تہانوں سمجھا دیواں؟ سمجھا دیاں؟ اوراں کرو وی۔ مقدس، پانی دا پلا مینوں وی تے امی نوں وی، ہیں۔ لو جی، ایہہ اماں جی دی پرچی اے۔ ایہہ ڈاکٹر ہیگی، ایہہ سکن دی اے، جلد دی سپیشلسٹ اے ڈاکٹر، جیہدے کول دوائی لے کے آئے آں اسیں۔ آہ اماں جی دی دوائی اے۔ آہ پتہ نہیں اتے کی اوہنے گوچے موچے مارے۔ اور دے مینوں پانی دے تھوڑا۔ فیر امی پانا؟ ہاں۔ نہیں، وچ رکھ، میں روٹی کھانی اے۔ ایہہ ہے کی؟ پانی اے۔ میں آکھیا شاید لسی اے۔ امی، ایہہ ویکھو، ایہہ اک کیپسول اے، ایہہ ہر منگل نوں لینا اے کہ اج اک لینا اے، ہیں؟ تے اک لینا اے اگلے منگل نوں، ٹھیک ہو گیا؟ اچھا۔ آہ صبح روٹی کھان توں بعد، یعنی کہ جیہڑی صبح دی روٹی کھانی نا، اس توں بعد ایہہ گولی لینی اک، ہیں؟ دوسرا صابن استعمال کرے تاں امی کول لے لینا، ہیں؟ بھل جاندے نا، ایہہ چک کے دے دینا۔ نہیں، تسیں بھل جاؤ نا، بھل جاؤ تے فیر ایہہ ایویں نہ پیا رہوے۔ ایویں پچھیں وی سر تے۔ سر واسطے میں اوہ پچھ لواں گا، سر واسطے اوہنے ایہہ پچھے لکھ دتی اے، ایہہ لکھ۔ چلو مرچاں تے پیاز ہی اج لینے آں۔ پائیا مرچ کر دیو تے 50 روپے دے ٹماٹر۔ ہور اک پودینے دی دھنی، اک دھنیا دی گٹھی تے اک پودینے دی گٹھی۔ ایہہ یار میں لے کے آ گیا ہاسپٹل چ، امی نوں چیک کروان گیا سی نا۔ اچھا۔ تے اوہناں نے اتے پتہ نہیں کی لکھ کے دتا ڈبیاں تے، ڈبیاں کڈھیا جے۔ مینوں ایہدی سمجھ نہیں آ رہی۔ ایہہ دوجی ڈبی تے۔ ایہہ وی ایہہ لوشن ہیگا، ایہہ لانا کداں وا تے کس کس ٹائم لانا؟ ایہہ ہیگی خارش دی لوشن۔ ہے۔ اوئے ہوئے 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 ہوئے، ساری سیونک بھری پئی اے۔ سارا ڈبہ کھادا پیا، ایدھرلی سائیڈ وی۔ ایہہ دیکھو، ایہہ سارا آہ نیچے۔ لو جی، مصالحے وی سارے میرے نا خراب ہوئے پئے، ڈبہ وی سارا خراب ہویا پیا۔ جیہڑا میں ڈبہ جھاڑیا نا، سائیڈاں تے مٹی لگی سی۔ آہ دیکھو کنی سیونک، اللہ معاف کرے، جیویں مٹھ بھر گئی ہوندی۔ ایہہ دیکھو، اوہ دیکھو مرچاں والا شاپر وی پاڑیا۔ ایہہ ویکھو۔ ڈبہ نا ہن سارا خراب ہویا پیا، ہن ایہدے وچ نہ مصالحے رکھ سکدے، جیہڑے مصالحے پئے آ، اوہ وی سارے خراب ہو گئے۔ ہن عمران آؤندے آ نا تے میں نال ڈبہ وی منگواؤں گی تے مصالحے وغیرہ جیہڑے ہانڈی واسطے اوہ منگواؤں گی، کیونکہ ہانڈی بناؤنی اے تے مصالحے سارے خراب ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ، لکڑاں شکڑاں رکھ لو امی۔ دوائی دی تے میں سمجھ آیا۔ لکڑاں دی دشمن اپنے گھرے آ گئی۔ کون؟ سیونک۔ سارے گھر دے ہانڈی والے مصالحے سارے خراب کر دتے۔ ڈبہ وی سارا خراب کر دتا۔ سیونک نے مرچاں کھادیاں، اوہنوں مرچاں نہیں لگیاں۔ مرچاں نہیں لگیاں؟ ہاں۔ اوئے ہوئے ہوئے، کدھر؟ ڈبہ کھا گئیاں۔ لو جی، مقدس کہہ رہی جی، اوئے ہوئے ہوئے، تے سارا ڈبہ خراب ہویا پیا اے۔ اندر دیکھو، ایہہ دیکھو سیونک۔ اچھا، مرچاں نہیں لگیاں کہندی سیونک نوں۔ سیونک نوں مرچاں لگدیاں وی تے کیہڑا توں اوہناں نوں پانی دے دینا سی؟ میں سگوں کہنا سی کہ دوبارہ ڈبے نوں نہ کھان، ڈبہ ہی خراب ہویا پیا۔ اچھا۔ مینوں نا تسی ہانڈی بناؤنی اے تے ہانڈی نوں دیر ہو رہی تے جلدی مینوں جیہڑے ہانڈی والے مصالحے نا اوہ تے مصالحے کی، لال مرچاں لینیاں آ گیاں، ہلدی لینی، ادرک، بس ہور آپاں کی لینا؟ کی کہندے، ڈبہ جیہدے چ مصالحے رکھنے۔ امی، ایہہ لو دوائی، میں ایہنوں مصالحے لیا کے دے لواں، ہانڈی دیر ہوندی پئی، فیر میں تہانوں آ کے سمجھانا اے۔ تے جیہڑا لوشن سر والا نا امی، ایدھر دیکھو، اوہ لوشن نہیں لبھیا۔ اوہ میں دو تن میڈیکل سٹور وی پھریا، اوہناں کول ختم ہویا سی، ہسپتال والیاں کول، اوہناں کول کل پرسوں تک آ جائے گا تے لے لواں گے، ٹھیک اے؟ ہن دس مصالحے کی کی لینے؟ آہ چنگا کیتا جیہڑی لکڑاں رکھ لئیاں، لکڑاں لمیاں لمیاں جلا دے ایہناں نوں۔ ٹھیک اے۔ میں تہانوں لکھ دینی آں، کیونکہ تسی بھل جاندے او، مینوں آپ نوں بھل جاندا۔ ہن جیہڑا کچھ توں مینوں لکھایا، ہن سن لے۔ اجوائن 50 روپے دی، زیرہ، خشک دھنیا پاؤڈر مکس 25-25 روپے دا، اچار، گوشت مصالحہ تے نمک دا اک پیکٹ۔ بس، ہیں؟ ہاں جی۔ باقی چیزاں الگ پئیاں سی۔ ہاں، باقی اس ڈبے دے وچ مرچ پئی سی، آہ بچ گئی۔ ایہہ چلی پاؤڈر تے ددڑ مرچ مکس اے؟ مکس۔ ہیں؟ ہاں جی۔ لو جی، الحمدللہ، ایہہ ڈبہ لیا مصالحیاں واسطے۔ ایہہ زیرہ میرا؟ ایہہ اجوائن اے۔ اجوائن اے۔ اچھا، اچھا۔ ایہہ تاں واہوا آ گئی 50 روپے دی، ہیں؟ میں کہیا 50 روپے دی شاید تھوڑی جیہی ہونی اے، واہوا آ گئی۔ چیک کرائیں۔ اچھا۔ لو جی، مقدس، اج بہت برا ہویا میرے نال۔ یقین کر جا۔ کیویں؟ اج اینے چکر آ رہے مینوں۔ گل سنن والی امی، پتہ کی ہویا؟ مقدس، ذرا اک متوجہ ہو جا۔ یقین کر، اج اک تاں میرے سر نوں درد بہت اے۔ میں مذاق نہیں کر رہیا۔ اج اینے چکر آئے مینوں رستے چ میں گیا نا، میں تینوں کہیا نا جاندے، مقدس مینوں چکر آ رہے، ایویں امی گل اے نا۔ تے میں جناب دکان دی بجائے، دکان تے جانا سی نا مصالحے مسولے لین، میں جناب فیصل آباد جی ٹی روڈ تے رنگیلی کھچ لئی۔ میں آکھیا میں تے جانا دکان تے ہیگا مصالحے لین واسطے، تے میں کدھر آیا پھردا؟ فیر میں راہ چ اک بندے نوں پچھیا، میں کہیا بھئی آہ کیہڑی جگہ، کتھے میں کھڑا ہاں امی؟ اوہ مینوں آہندا بھئی ایہہ جی ٹی روڈ فیصل آباد جیہڑا اے نا، اس نوں جا رہیا اے روڈ۔ فیر اوتھوں میں واپس آیا۔ مذاق کردا پیا میں، کتے دکان تے گیا سی، ویسے چکر ہون جا رہے۔ دکان تے جانا سی تے جی ٹی روڈ تے۔ آہ ڈبہ ضرور چیک کر لا۔ آہ ڈبہ لبھیا۔ چمچ چمچ دا مینوں کوئی نہیں پتہ۔ چمچاں والے پتہ ای کنے مہنگے سی۔ نہیں وی، ایہدے وچ مل جاندے ایہناں دے نال نکے۔ میں سارے چیک کیتے نیں، چمچیاں والے کم از کم 1200-1300 دا ڈبہ سی۔ تے آہ سمپل جیہا سادہ جیہا سی، تے سمپل تے سادہ تے خوبصورت تے ڈیسنٹ جیہڑا میں لے کے آیا۔ اور تینوں پسند وی۔ خوبصورت تے ہیگا وا۔ لیکن چمچ نوں کی کرنا؟ چمچیاں نا اوہناں دے کول علیحدہ مل جاندیاں، اینیاں کو ہوندیاں چھوٹی۔ تے توں مینوں پہلے دس دیندی، میں علیحدہ لے لیندا۔ چل ہن ایویں ہتھاں نال ہی پائی رکھیں۔ میں تہانوں جان لگے دسیا سی۔ چل ہن ہتھاں نال ہی پا لے۔ تہانوں بھل جاندا وا۔ میں شکر کر مصالحے ڈبہ لے کے گھر آ گیا، نہیں تے میں اج گھر کوئی نہیں سی آنا۔ اچھا۔ اج میں کتے ہور ہی منہ کر جانا سی۔ الحمدللہ جی، ڈبے جیہڑا لیاندا سی نا نواں، ایہدے وچ میں سارے مصالحے جیہڑے نا استعمال کردی ہانڈی چ، میں سارے مکس کر کے نا رکھ لئے۔ ایہہ جی، خشک دھنیے دا پاؤڈر، ہلدی، اجوائن، اچار گوشت مصالحہ، زیرہ پسیا ہویا تے ایہنوں کی کہندے آ؟ ناں بھل گئی میں۔ ایہناں نوں مصالحیاں دے ناں ہی بھل جاندے، پر ایہہ کہ ویسے دیکھاں نا تے مینوں چیتا رہندا وا۔ ہاں۔ اجوائن آ رہی اے، کلونجی ایدھر پئی اے۔ تے کلونجی نوں اجوائن کہہ دتا تے اجوائن نوں بھل گئی کی۔ اماں جی، یقین کرو، میں اینا پریشان ہوئی پئی آں نا کہ میں دس نہیں سکدی کہ سیونک دی نا اینی پریشانی دتی ہوئی اے۔ بیٹا، ایہہ مکدی نہیں ہے، ایہہ اپنی جتھاں تئیں آیا، اتھاں تئیں ایہہ اپنے مگروں نہیں لہندی۔ اس ایویں ہی رہنا ہے، ہور ٹری رہسی، ٹری رہسی۔ اور جدھر ہتھ رکھو، نظر مارو، سیونک ہی سیونک، اینی سیونک کہ اج تے نا مصالحے دا وی نقصان ہویا، اور سمجھو کہ رزق ہی ہے نا، تے ڈبے دا وی نقصان ہویا، ڈبہ وی سارا کھادا گیا۔ چلو امی جی، میں ہن سالن بنا لواں تے تسی بیٹھو۔ امی جی، تسی کی لت تے ہتھ رکھی جانے، کدی ادھر جانے، کدی ادھر جانے، رک جانے فیر۔ امی، ہن تسی پتہ کی کرنا؟ سالن تاں ہوندا پیا تیار۔ آہ ویکھو، مقدس بنا رہی ہے۔ ڈاکٹر نے کہیا ہے کہ اماں جی، نہ تسی گوشت کھانا کوئی وی، نہ چاول کھانے، تے سکی سبزی وی نہیں کھانی۔ شورے والا سالن کوئی جیہڑا نا اوہ لا لو کے کھا لینا، ٹھیک ہے نا؟ ہلکی پھلکی مرچ ہووے وچ۔ مقدس، ایویں ہی نا؟ شورے والا بنا رہی ہے نا؟ تے امی تہاڈے واسطے ماشاءاللہ شورے والا سالن بن رہیا ہے، آلو شورے والا۔ نہیں ہوندا ایویں تسی ماردے، مینوں نہ روکیا کرو۔ ہاں، ہن تسی ایتھے تاں کہہ رہے کچھ نہیں کھانا، جدوں تسی ادھر جانا اپنے بھیناں بھراواں کول، اوس سارا کچھ کھا کے تے بیمار ہو کے آ جانا۔ ہاں جی، پانی اینا کی پایا؟ نہیں، پانی نہیں پایا۔ پانی ہور وی پاویں تھوڑا جیہا، ٹھیک ہے نا؟ شوربا رکھیں امی واسطے، ہیں؟ اک دو دن سالن اپنا چلنا، شوربا اونا کو ہووے کہ امی اک دو دن شوربے نال روٹی کھا لین۔ پتہ کی، اینا کو پائیں، نہر نہ بنا دیں۔ دیکھ لو۔ آہ وچ پیاز سٹیا ہویا ثابت، ثابت کیوں؟ بھن کے۔ پیاز کھانا بھن کے؟ واہ بھئی واہ۔ میں دیکھیا سی کسے دی۔ کنوں دیکھیا سی؟ کسے دی ویڈیو دیکھی سی۔ لوکاں نے دیکھی اے۔ پانی تھوڑا ہور پا۔ بس، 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 زیادہ پا تا اللہ دی بندی، ہن سکانا پینا پانی۔ اگ تیز تھلے رکھ۔ پکنا وی ہے۔ ہاں، پکنا وی ہے۔ الحمدللہ جی، سالن تیار ہو گیا وا تے ہن نا تھوڑا جیہا دیکھ کے نا رہیا نہیں جا رہیا تے ہن نا تھوڑا گھٹ بھردے آں، کیونکہ خشک ہی سالن بنائی دا، شورے والا گھٹ بنائی دا۔ مقدس، سالن مینوں چیک کروا۔ آلو نہ کڈھ، شورا ہی، آلو توں کھا لئیں، شوربا مینوں دے دے، میں چیک کر لینا۔ پی لو پھر۔ ایہہ تھوڑا ٹھنڈا کرنا، آلو کڈھ دے وچوں۔ ٹھنڈا ہو جاؤ، وچ گرم رہو۔ ہن جداں آلو پایا توں وچ، آلو گرم ہونا تے جلدی ٹھنڈا ہی نہیں ہونا۔ ہو جانا۔ لاہ دے، لاہ دے، شورا سک جانا تے پھر جیہڑا نا ماں واسطے مسئلہ بننا۔ ایہہ لو جی، ہنڈی گئی۔ دھنیا اتے پایا؟ پانا؟ دھنیا پانا۔ چل منٹ لا کے دھنیا پا لے۔ صحیح ہے نا، دھنیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، روٹی کھانے the time ہو گیا، ہانڈی وی تیار آ، روٹی وی تیار آ۔ بسم اللہ کردے آں۔ سب توں پہلے میں جی روٹی، میں سالن پا کے دیندی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہدا ڈھکن دی ڈونڈی جیہی لتھ گئی نا، اس کر کے ہن مشکل نال ہی ڈھکن کھلدا۔ بسم اللہ۔ ماشاءاللہ جی، بڑی پیاری خوشبو آ رہی ہے اج تے، مزہ ہی آ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو اماں جی۔ شاپر اس واسطے اوپر لایا وا تاکہ نہ بھنڈیاں اوپر چڑھن، نہ ہی دوسرا چھپکلی وغیرہ کوئی لگے، تاکہ سالن جیہڑے نا بندہ شاپر کھول کے دوبارہ فیر دوئی استعمال کر لے۔ بسم اللہ الرحمن الرحیم جی، ماشاءاللہ روٹی رکھ لئی، اماں جی نوں وی دے دتی تے ہن بسم اللہ کردے آں روٹی تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، سالن وی بہت مزیدار بنیا اور اذاناں وی ہو رہیاں وا۔ ماشاءاللہ، اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔